بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ شمع کول رہ کے جڑے رہن زندہ، شمع کول رہ کے جڑے رہن زندہ، سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں۔ شمع کول رہ کے جڑے رہن زندہ، سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں۔ توڑ دیون جو شریعت دیاں حدانو، سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں۔ دل ہووے بلال دے دل ورگا، او دل ہووے ہاں ہاں دل ہووے بلال دے دل ورگا، میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ دا نہایت ہی فضل و کرم ہے جن نے سانو جمعے دے خطبے اندر پھر جمع کیتا ہے۔ نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ نے سورہ احزاب دی آیات کو نازل کیتا ہے۔ اس دے ضمن اندر آج دے خطبہ جمعہ دی چند ایک گزارشات تساں احباب دے گوش گزار کرن دا ارادہ ہے۔ سورہ نور اندر اللہ تعالی نے عورتاں نو مسلمانہ دیاں بیویاں نو بیٹیاں نو ماما بہناں نو ایک خاص پیغام دیتا ہے۔ وہ پیغام اے پردے دا پیغام ہے، حیا دا پیغام ہے، غیرت دا پیغام ہے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تے اللہ نے جدو دین دا آغاز کیتا، نبی علیہ السلام دیاں بیویاں امت دیاں ماواں باہر نکل دیاں ہوندیاں سن۔ پہلے وقتاں دے اندر واشروم گھر دے اندر تے موجود نہیں سن ہوندے، باہر قضائے حاجت واسطے مسلمانہ دیاں عورتاں نے نکلنا تے کافراں نے گندیاں نظراں رکھ لینیاں۔ ایک دن سیدنا عمر رضی اللہ تعالی عنہ اللہ دے محبوب پیغمبر نو عرض کرتے نے، سونے محبوبہ اے ساڈیاں ماواں نے تہاڈیاں بیویاں تے میں عمر دی غیرت گوارا نہیں کردی کہ کوئی بھی غیر محرم کافر دی نظر ساڈیاں ماواں دے چہرے تے پوے، ساڈیاں بیٹیاں دے چہرے تے پے۔
تے سونے محبوب پیغمبر جی تسی مسلمان عورتاں نو پردہ دے حکم دے نال کچھ سوچو بچار کرنا چاہیے، ساڑیاں عورتاں نو پردہ کرنا چاہیے. تے اللہ پاک نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی زبان دے الفاظ نو قرآنی شکل دے دیتا. سبحان اللہ. میرے مصطفیٰ علیہ السلام دے جانثار میرے محترم بھائیو جنہاں نے قرآن اتردیاں بھی دیکھیا تے قرآن اتے عمل ہوندیاں بھی دیکھیا تے عمل کر کے بھی دکھایا. دعا کرو اللہ پاک سانو سارے انو عامل قرآن بھی بنائے، اللہ عامل حدیث بھی بنائے. میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے. فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفنا. اگے فرمایا فلا یعزینا وکان اللہ غفور الرحیم. ترجمہ سنو. اللہ فرماندے نے اے نبی سونے محبوب پیغمبر جی اپنیاں بیویاں نو اپنیاں بیٹیاں نو اور مسلمانہ دیاں عورتاں نو کہہ دو نا اپنے اتے وڈیاں وڈیاں چادراں لٹکا کے باہر نکلیا کرن اور بہت جلد انہاں دا پردہ کرنا. مسلمان بیٹیاں دا مسلمان ماواں بہناں دا پردہ کر کے باہر نکلنا انہاں دی شرافت دی علامت بن جائے گا، انہاں دی حیا دی علامت بنے گا، انہاں دی غیرت دی علامت بنے گا. فلا یعزا فلا یعزینا فلا یعزینا وکان اللہ غفور الرحیم. اور اللہ پاک ان قریب اللہ پاک انہوں بخشن والا بھی ہے. اس عمل دی وجہ تو اللہ پاک بخشن والا تے مہربان ہے. میرے پیغمبر نو اللہ پاک نے عورتاں مسلماناں دیاں نو پیغام پردے دا دیتا ہے اور اللہ دے محبوب پیغمبر نے چار دیواری دا بھی پردے دا حکم دیتا ہے. چار دیواری دا حکم وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ. میرے پیغمبر تے قرآن مومنوں اور مومنہ دیاں بہنوں بیٹیوں اللہ دے محبوب پیغمبر تے قرآن آیا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ. میرے پیغمبر اللہ پاک فرماندے نے سونیا انہاں نو کہہ دیو تسی اپنے گھراں اندر ٹھہریاں رہو، اپنے گھراں اندر ٹھہریاں رہو، زیادہ وقت اپنے گھراں دے اندر گزارو. اور روایت میرے محبوب پیغمبر دی صحیح اور جامعہ ترمذی دے اندر آندی ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے المرأۃ عورۃ فاذا خرجت. او لوگو عورت چھپان والی چیز ہے تے نبی سونے فرماندے نے جدو عورت باہر نکل دیئے تے شیطان عورتاں نو کور کور کے دیکھدا ہے. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس وجہ تو فرمایا اور ضروری کام واسطے بی بی بہن ماں ساڈی باہر نکل سکتی ہے جس طرح میرے محبوب پیغمبر دی ساڑی محترمہ سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرا خامد زبیر 2 میل دور زمین دے اندر کھیتی باڑی کریا کردا سی تے میں اپنے سار دے اتے کھجور دیاں گٹھڑیاں چک کے دے واسطے لے کے جایا کر دی ساں. پتہ لگا عورت جائز کم واسطے گھروں باہر نکل سکتی ہے مگر حیات احترام
تے غیرت دے آداب ملوزے خاطر رکھدیاں نکلے تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اگے فرمایا، آپ نے فرمایا لوگو، اے بھی روایت مسلم اندر اور کتاب الصلاۃ اندر آندی ہے، آپ فرماندے نے لا تمنعوا نساءکم المساجد اذا استاذنکم الیہا۔ سنو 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 سنو، میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے جدو تہاڈیاں عورتاں تہاڈے کول مسجد دے اندر جان دی اجازت منگن تے اپنیاں عورتاں نو مسجد دے اندر جان تو منع نہ کریا کرو۔ مسلمانوں سنو، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ترمذی دی حدیث ہے، آپ فرماتے ہیں اپنیاں بیبیاں نو مسجد دے اندر آن تو جان تو منع کرنا۔ تے ساڈے مسلماناں اندر ایک طبقہ موجود ہے جڑے اپنیاں بھیناں ماواں نو مسجد دے اندر آن دیندے ہی کوئی نہیں آن دیندے۔ بازار دے اندر جناب میک اپ لا کے تے جا کے پاویں حیات تے شرم دا جنازہ کٹ آن، لیکن مسجد وچ نہیں آنا۔ تے میرے پیغمبر فرماندے نے عورتاں نو مسجد دے اندر جان تو منع نہ کریا کرو۔ تے مسجد دے اندر بھی شرم و حیا دا جڑا وے او جڑا ہے سلیقہ ذہن چ رکھنا ہے، حیات غیرت نال۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ فرماندے نے باہر جان دا طریقہ کی ہے، میریاں ماواں بھیناں باہر نکلن تے کنج نکلن، فرمایا والا تبرجنا تبرج الجاہلیت الاولی، مومناں دیاں ماواں بہناں باہر نکلن تے تبرج کر کے نہ نکلن، زمانہ جاہلیت دی طرح میک اپ کر کے نہ نکلن، اپنے آپ نو پردے اندر لے جا کے نکلن۔ اور حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے گھروں نکلنا ہے چاہے مرد نکلے چاہے عورت نکلے، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ نکلن لگیاں زبان تو جملے پڑھے، بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ بسم اللہ، اے دعا یاد ہونی چاہیے، بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ، یعنی اللہ تے توکل کر کے سونیا میں تیرے تے توکل کر کے گھروں نکلنا پیا۔ تے ادھر رب کہندا ہے کفیتا و وکیتا، ہاں ہاں تو کفایت دیا گیا ہے، تو کفایت کر دیتا گیا ہے، تو اللہ پاک دی حفاظت دے اندر آ گیا ہے، تے شیطان کو بچا لیا گیا ہے۔ اے دعا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا گھروں نکلنا تے دعا پڑھ کے نکلنا ہے۔ اور میرے محبوب پیغمبر نے فرمایا ایما امراتن، جدوں کو عورت باہر نکلے اللہ دے پیغمبر نے فرمایا وہ خوشبو لا کے نہ نکلے۔ عورتاں باہر جان تے خوشبو لا کے نہ جان۔ اور آپ فرماندے نے وہ اپنے خامد واسطے زیب و زینت کر سکتی ہے، خوشبو لگا سکتی ہے، لیکن خامد واسطے میرے محبوب پیغمبر فرماندے نے روایت میرے پیغمبر دی نسائی دے اندر آندی ہے، آپ فرماندے نے جڑی کو بی بی گھروں خوشبو لا کے نکل دیئے تے میرے محبوب پیغمبر فرما جدو کسے قوم کو گزر دیئے تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا تے اونا لوگاں نے اس بی بی دی خوشبو سونگ لئی، خوشبو سونگ لئی تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے رب اس عورت نو زانیاں لکھ دیندا ہے۔ قرآن پاک اور اللہ دے نبی نے اور دین اسلام نے ساڑی عزت تے غیرت تے پیرا کنج دیتا ہے میرے بھائیو۔ اے دسن دا مقصد کی ہے کہ اسی مسلمان انہاں چیزاں تے عمل کریے تے اللہ جاندہ کئی ماں میریاں بہنا کئی میریاں ماں پردہ کر دیاں نے تے خامد ٹوکن لگ پیندے نے، خامد پرا بڑا برا محسوس کر دینے کہ ہونے ساڑی جڑی ہے ساڑے گھر آئیے تے پردہ کرے گی۔ اللہ جاندہ خاندان دے لوگ منہ بنا بیندے نے، پھر جناب بندے دے پرا ناراض ہونگے ہون جناب اے پردہ کرے گی ساڑے تو اسی ایک گھر دے وچ رہنا۔ اور سونے ہو گل اے وے
गल इत्थे भरा दी नहीं चलेगी, चाचियां दी नहीं चलेगी, मामियां दी नहीं चलेगी। जिथे गल आएगी हदीस दी उत्थे फकत मुहम्मद रसूलुल्लाह दी बात चलेगी सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पैगंबर ने कहा है पर्दा करना है, पर्दा करना है, पर्दा करना है ते सो पर्दा करना है। चाचे दे मुंडियां तू भी पर्दा, मामे दे मुंडियां तू भी पर्दा, मासी दे मुंडियां तू भी पर्दा, जनाब खाला दे बेटियां तू भी पर्दा। ये किन्ने कहा है? और जिदे तो नकाह जायज़ है, जिदे नाल जिहड़ा गैर महरम है ओदे तो पर्दा अल्लाह दे पाक पैगंबर ने करन दा खुद हुक्म दिता है। और मेरे महबूब पैगंबर दे सहाबी अबू सईद अंसारी रजी अल्लाह तआला नो बयान करते ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद तो बाहर निकले ने। ये रवायत अबू दाऊद दे अंदर आती है, किताबुल अदब दे अंदर। मेरे पैगंबर ने की देखा, बीबियां ते मर्द अपनियां बीवियां नु लैके ते रस्ते दे दरम्यान दे अंदर चलते पे ने। ते मेरे नबी ने औरतां नु आवाज मारी है, ए बीबियो गल सुनो, गल सुनो जरा, मर्दा तू हट के ते रस्ते दे किनारे ते चलो। ये असूल अल्लाह दे पैगंबर ने शर्म ते गैरत नू बचाने वास्ते बयान किया है। और मेरे पैगंबर लिखी सलातो सलाम ने फरमाया जिहड़ा औरत दे जिस्म ते लिबास होना चाहिए वो किंज दा होना चाहिए। हजरत अस्मा बिनते अबी बकर रजी अल्लाह तआला अन्हा मेरे पैगंबर दी साली है मोहतरमा, अम्मा आयशा दी बहना सैयदना सिद्दीक दी बेटी है रजी अल्लाह तआला अन्हुम अजमाइन। ते सैयदा अस्मा बिनते अबी बकर एक दिन जनाब मेरे पैगंबर अलैहि सलाम नाल मुलाकात वास्ते आईयां। देखिया ते अस्मा ने बस थोड़ा जिहा, ज्यादा नहीं थोड़ा जिहा बारीक लिबास पहने है। ते मेरे पैगंबर फरमाते ने अस्मा वापस मुड़ जा। जदों औरत अयामे बलूगत दे अंदर चली जाती है ओदा हक नहीं बनता इंज दा तंग ते बारीक लिबास पहने। अस्मा ने इन्ना ज्यादा बारीक भी नहीं पहनिया, मगर अल्लाह दे पैगंबर ने अस्मा बिनते अबी बकर नू अपनी सारी मोहतरम नू वापस मोड़ दिता है। जब वापस चली जा ते कपड़े अपने तब्दील करके आ। मेरे महबूब पैगंबर दी अगली हदीस सुनो। मेरे पैगंबर ने फरमाया, रवायत हजरत अबू हुरैरा ने की है, फरमाया दो किस्म के लोग पक्के जहन्नमी ने। दो किस्म के लोग पूछोगे केड़े, जे तवज्जो करो तो मैं दसा। ए मेरे पैगंबर दी हदीस है, सही हदीस है और रवायत भी मुस्लिम दी है। फरमाया दो किस्म के बंदे पक्के जहन्नमी ने। मेरे नबी ने फरमाया एक वो बंदा जहन्नमी है जिहड़ा बंदा कोड़ा बनवांदा है अपने मुसलमान भाई नूं नाहक मारन वास्ते। आप फरमाते ने जिहड़ा बंदा नाहक मारन वास्ते कोड़ा बनवांदा ना, कोड़ा अल्लाह पाक ने नाहक मारन वाले बंदे नूं भी जहन्नमी कह दिता है। ते अज साडे माशरे अंदर किन्ने को जनाब मुसलमान ने जिहड़े अपने हत्थां तो किसी दूसरे मुसलमान भरा की इज्जत महफूज है। साडे मुसलमान भाइयों दियां बंदूकां ते कलाशन कोपां तो केड़े केड़े मुसलमान मसरूफ ने। अल्लाह जानदा सी मुसलमानां ने अपने उत्ते तोपां कड्डियां ने, अपने उत्ते। सहाबा इकराम की सन, अशिद्दाउ अलल कुफ्फार रुहमाउ बैनहुम। सुभान अल्लाह। तर्जमा आंदा अल्लाह करे तर्जमा पढ़न दी भी अल्लाह तौफीक अता फरमाए। हदीसां दा तर्जमा और कुरान कम अज कम कुरान पाक दा ते तर्जमा मुसलमान भाइयों सानू आना चाहिए ना। एक ईसाई नू पता है, एक मजूसी नू अपने मजहब दा पता है, यहूदो नसारा नू पता है कि साडे मजहब दे अंदर सानू साडा दीन की कहंदा है, भावें वो झूठ ते ही ने। लेकिन एक वाहिद मुसलमान है जिन्हों कुरान पाक दा तर्जमा ते दूर दी गल है, नमाज दा तर्जमा नहीं हुंदा। नमाज दा तर्जमा दूर दी गल है, नमाज ही नहीं हुंदी। दसो बंदा रोवे ना ते की करे। अल्लाह जानदा इत्थे मजमे दे अंदर 100% बंदे बैठे होण ना ते 50 तो 70% ऐसे बंदे होणगे जिन्हां दी नमाज ही नहीं ठीक, जिन्हां नमाज आंदी नहीं। दुआ करो
اللہ پاک سانو سارے نو دین سکھن دی بھی توفیق دے۔ اے ہر جمعے سر سوٹھ کے تے آپاں جناب دین سن کے سنا کے اٹھ جانے ہیں تے ایک رواجی تے ایک عادت سمجھ کے جمعہ پڑھیے، عادت سمجھ کے زور پڑھیے، عصر پڑھیے، مغرب پڑھیے، کوئی فائدہ نہیں۔ عادت نہیں سمجھنا، عبادت سمجھنا ہے۔ جدو اسی عبادت سمجھاں گے بیان دا بھی مزہ آئے گا، جمعہ سنن دا بھی مزہ آئے گا، جمعہ سنان دا بھی مزہ آئے گا۔ مگر جدو اسی عبادت سمجھاں گے عادت نہیں۔ میرے پیغمبر نے فرمایا بندہ پکا جہنمی ہے جدا ہاتھ اپنے مسلمان تے اٹھ دے تے آج کنے کو بچے نے میرے اور تساں دے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی حدیث سن چکے ہو، ہن تواڈے سامنے میں مسالہ پیش کرنا چاہنا۔ خامد بیوی اتے ہاتھ اٹھان دی پئی ہے تے بیوی خامد اتے ہاتھ اٹھا رہی ہے۔ میرے مسلمان بھائیو، آج دے اس دور دے اندر سکا بیٹا اٹھ کے اپنے باپ نو برسٹ ماردا پیا ہے، سکا بیٹا اٹھ کے اپنے باپ نو قتل کردا پیا آئے، سکا ماما اٹھ کے اپنے پانجے نو قتل کر رہے ہیں، سکا پانجا اٹھ کے اپنے مامے نو برسٹ مار رہے ہیں، سکا پتیجا چاچے نو مار رہے ہیں، چچا پتیجے نو مار رہے ہیں، گوانڈی تو تانگے ایک دوسرے دے معاشرے نو انج دا پاں خراب کر دیتا ہے۔ میرے پیغمبر فرماندے نے او مسلمان نہیں جدے تو دی عزت بھی کسے دی محفوظ نہیں، او دے ہاتھ تو دیا مسلمان بھی محفوظ نہیں۔ اور دوسرے نمبر تے دو جو اللہ دے نبی نے بیان کی تے پہلا تے اے ہو گیا نا بدبخت تے دعا کرو اللہ پاک ساڑھے ہتھاں تو مسلمان دی عزتاں بھی محفوظ رکھے، ساڑھے ہتھاں تو کسے نو تکلیف نہ پہنچے، ساڑھے ہاتھ تو کسے مسلمان نو تنگی نہ پہنچے، ساڑھے ہتھاں تو کسے مسلمان نو ازمائش دے اندر کوئی نہ جاوے، ساڑھے ہاتھ تو کسے مسلمان نو تنگی نہ آوے۔ دعا کرو اللہ پاک ساڑھا اخلاق بہتر کر دوے، اخلاق صحیح ہوئے گا ہاتھ دا استعمال بھی ٹھیک ہوئے گا، جے اخلاق ٹھیک نہیں ہاتھ دا استعمال بھی ٹھیک نہیں ہوئے گا۔ تے میرے پیغمبر نے اگے فرمایا دوسرا گروہ کیڑا ہے، فرمایا نساؤن کاسیاتن آریاتن ممیلاتن مائلاتن رؤوسہن کا اسنمت البخت المائلاتی لا يدخلن الجنت ولا یجدن ریحہا۔ ہن ترجمہ سنو نا، اللہ جاندے حدیث دا ترجمہ سن لگے اب سنان لگے اب بدن بھی کانب جاندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا ایسیاں عورتاں نساؤن کاسیاتن آریاتن، ایسیاں عورتاں میرے پیغمبر فرماندے نے قیامت دے قریب ایسیاں گندیاں عورتاں آن گیاں جنہاں نے لباس پایا ہوئے گا لیکن لباس پان دے باوجود نگیاں ہون گیاں، برہنہ ہون گیاں۔ میں عزتاں سارے دیاں سانجیاں دیاں نے، میری مجبوری ہے میں حدیث دا ترجمہ کرنا ہے، اور جنہیں دین نہیں دسنا اس مبلغ دا کی فائدہ؟ حدیثاں سی نہیں بیان کرنیاں کسے عیسائی تے سکھ نے بیان کرنیاں نے۔ اور نبی پاک فرماندے نے کاسیاتن آریاتن، ایسا لباس تنگ تے بری قیامت دے قریب بیبیاں نے پہنیا ہوئے گا جدے تو جسم ظاہر ہوئے گا۔ اور آقا فرماندے نے کاسیاتن آریاتن مراد ایسا تنگ لباس جدے تو ازا محسوس ہون گیا ازا۔ میرے محبوب پیغمبر نے فرمایا، آپ فرماندے نے سنو سنو لا یدخلن الجنت ولا یجدن ریحہا، تے ایسی عورتاں نو جنت دے اندر جانا تے دور دی گالے، اللہ جنت دی ہوا بھی نصیب نہیں کرے گا، اللہ جنت دی خوشبو بھی نصیب نہیں کرے گا۔ میں ساریاں ماواں بہناں تے فتوہ نہیں لا رہا، یا اللہ دے نبی دی حدیث ساریاں بہناں بیٹیاں تے فتوہ نہیں لا رہی، جڑیاں جمعہ پڑھ دیاں نے وہ حیا والیاں خوندیاں نے، میریاں ماواں بہناں جمعے دا خطبہ سن رہیاں نے، میریاں بہناں میریاں ماواں غیرت
والیاں ساریاں بیبیاں جدیاں نہیں، اللہ دیاں نیک بندیاں بھی موجود نے، اللہ پاک دیاں نیک برگزیدہ بندیاں عورتاں بھی موجود نے۔ اے اون عورتاں واسطے بھی ویکھ لو بازار بھرے نے، نہ جناب اگلے دی حیا نہ اپنی غیرت دا پتہ۔ اور یاد رکھو ایسیاں بیبیاں دے بارے کوئی خیر دی خبر نہیں میرے محمد دی زبان وچوں، نہ اللہ پاک دے قرآن وچوں۔ اور توجہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اور قرآن پاک نے، اللہ پاک نے مسلمان بیبیاں نو مسلمان مرداں نو جناب ڈائریکٹ تے جناب جوڑا جوڑا کٹھا خطاب کیتا ہے۔ فرمایا کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ اللہ فرماندے نے اوے بندیو تسی بھی اپنیاں نظراں نیویاں رکھیا کرو، تسی بھی اپنیاں نظراں تے ہن ساڈا حق بندا نا کہ اسی نظر نیوی رکھیے تے کیوں؟ تے نبی پاک فرماندے نے اپنیاں نظراں بھی نیویاں رکھنیاں نے وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ تے اپنیاں شرمگاواں دیاں بھی حفاظتاں کرنیاں نے۔ ذَالِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ۔ اے تواڈے واسطے پاکیزگی ہے تے اگے اللہ فرماندے نے وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ۔ تے مسلمان بیٹیو مسلمان عورتوں تسی بھی اپنیاں نظراں نیویاں رکھو، مسلمان مردو تسی بھی اپنیاں نظراں نیویاں رکھو۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے اگر تواڈی غیر محرم تے نظر پہ جائے تے پہلی نظر تو بعد دوسری نظر ویکھنی کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے اصول شرم دے بیان کیتے نے، اصول اللہ دے نبی نے حیا دے بیان کیتے نے، تے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا۔ اور روایت ہے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے صحابہ نو کہا میرے صحابہ رستیاں تے بھی نہ بویا کرو، رستیاں تے بھی بہنا، رستیاں تے چرستیاں تے گلیاں چ محلیاں چ تانوں منڈے مشٹنڈے ملن گے۔ اے کنہاں دے مسلمان نے؟ اے مسلمانہ دے جوان تے منڈے نے جڑے دوسرے دیاں ماواں بہناں دیاں عزتاں نو آندیاں جاندیاں ویندے نے اور آندیاں جاندیاں مسلمانہ دیاں عورتاں نو تنگ کردے نے۔ میرے نبی نے منع کیتا ہے کہ رستیاں تے بھی مسلمانوں بویا کرو نا، رستیاں تے بہنا کوئی چنگا کام نہیں، رستیاں تے بہنا چنگا کام نہیں، یہود و نصارہ دا کام میں۔ تے میرے پیغمبر دے صحابہ عرض کرن لگے اللہ دے نبی جی لوڑاں تے پہ جاندیاں نے، باہر نکلنا پہ جاندا ہے، تے میرے پیغمبر فرماندے نے پھر رستے چ بہن دا حق بھی ادا کریا کرو۔ حق کی ہے؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا رستے تے بہن دا پہلا حق ہے کہ اپنیاں نظراں نیویاں رکھیا کرو، رستے اندر بہن دا دوسرا حق ہے کوئی تکلیف والی چیز ہے تو انہوں پکڑ کے ہٹا دیو، یہ رستے اندر بیان دا حق ہے۔ اور دوسرے نمبر تے آپ فرماندے نے افشو السلام تے السلام علیکم نو عام کرو۔ رستے اندر بیانا تے آن جان والے واسطے السلام علیکم دا تحفہ، آن جان والے نو سلام کیا کرو، محبت بڑھ جاندی ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مسلمان بیبیاں مسلمان ماواں بہنا ایسی فحشات نپاک بیبیاں دے کولوں بھی پردہ کرن جڑیاں نپاک تے فحشا عورتاں نے۔ اللہ دے پاک پیغمبر نے بیبیاں نو بیبیاں تو بھی پردہ کرن دا حکم دیتا ہے، اونا عورتاں تو بھی پردہ کرنا ہے جڑیاں عورتاں حیا دا درس نہیں لیندیاں، جڑیاں عورتاں شرم دا درس نہیں لیندیاں۔ اور غیر محرم نو دیکھن تو تے اللہ نے قطعی طور تے منع کیتا ہے۔
حضرت ام سلمہ رضی اللہ تعالی عرض فرماندیاں نے میرے گھر دے اندر اللہ دے محبوب پیغمبر تشریف فرما سن، میں ام سلمہ بھی بیٹھی سا تے سیدہ حضرت جناب میمونہ رضی اللہ تعالی عنہا بھی بیٹھیاں سن، اسی نبی پاک دیاں دو بیویاں بیٹھیاں سن تے اللہ دے پاک پیغمبر دا صحابی یعنی نبی پاک بھی بیٹھے سن تے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ تشریف لے کے آئے۔ عبداللہ بن ام مکتوم کون نے؟ اے اسلام دا عظیم مجاہد ہے۔ عبداللہ بن ام مکتوم کون ہے؟ اے نبینا صحابی ہے تے میرے پیغمبر دا جانثار ہے۔ چلدیاں چلدیاں حضرت ام سلمہ فرما دیاں نے عبداللہ بن ام مکتوم نبی پاک نال ملاقات واسطے آ گیا رضی اللہ تعالی عنہ تے اسی دونوں نے پردہ نہیں کیتا تے اسی اونجی بیٹھ کے اودیاں گلاں سندیاں رہیاں۔ جدو عبداللہ بن ام مکتوم اٹھ کے چلے گئے تے میرے پیغمبر نے فرمایا او مسلماناں دیاں ماؤ میری او بیوی ہو تسی عبداللہ بن ام مکتوم کو پردہ نہیں کیتا۔ یا رسول اللہ انہوں کیڑا نظر ہوندا ہے؟ اللہ دے نبی جی او کیڑا ویندا ہے؟ او تے نبینا صحابی ہے تے تسی سانو پردہ کرنے واسطے عبداللہ بن ام مکتوم تو کہندے پے جے فرماندے پے جے فرمایا او نبینا ہے تسی تے نبی نہیں ہیں۔ ام سلمہ او نبینا ہے لیکن تسی تے نبی نہیں ہیں کوئی نہیں، تسی تے انہوں ویکھیا ہے نا۔ حیا دا درس اینا اللہ پاک دے پیغمبر نے دیتا ہے، رب دے نبی نے اینی حیا و غیرت نو بچایا ہے تے میرے محبوب پیغمبر نے خصلات اسلام دی حدیث ثابت کی ہویا کہ جڑا نبینا بندہ ہوئے مسلمانہ دیاں بیٹیاں نے او دے تو بھی پردہ کرنا چاہیے، او دے تو بھی پردہ ہے۔ اور میرے محبوب پیغمبر علیہ السلام دی دوسری حدیث ہے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے عید دے دن میں ویکھیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے حجرے دے اتے کھڑے نے، ایک حبشی آیا ہے، حبشی مسجد دے اندر جنگی جناب ہتھیاراں نال کھیل رہے ہیں، او دے نال ہور بھی حبشی کھیل رہے نے تے اما عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ میرے کندھے تے پیچھے ہو کے نہ دی کھیل نو دیکھ سکتی ہے، یعنی کہ مخصوص جگہ تے عورت تبلیغ بھی سن سکتی ہے، عورت واعظ و نصیحت بھی سن سکتی ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے اگے کی فرمایا ہے، آپ فرماندے نے ہر غیر محرم تو نکاح جدے تو نکاح جائز ہے دے تو پردہ بھی جائز ہے، پردہ کرنا ہے ہر جگہ دے اندر۔ میرے محبوب پیغمبر نے انج کر کے ٹھال بنا کے مسلمانوں نو پیغام دین دیتا ہے، کل یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین، اور مسلمانوں دیو بیٹیو پردہ کرنا ہے، پردہ کر کے گھروں نکلنا ہے۔ اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا عورتاں واسطے چہرے دا خاص پردہ ہے۔ حضرت ماں عائشہ رضی اللہ تعالی فرماندیاں نے نبی پاک جدو سفر تے نکل دے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام قرآن ڈالیا کر دے سن، قرآن ڈال دے سن تے جس عورت دا جس زوجہ دا قرآن نکل دا او میرے نبی دی بیوی اللہ دے پاک پیغمبر دے نال سفر تے جاندی۔ غزوہ بنی مستلق دا واقعہ، غزوہ بنی مستلق دا واقعہ اللہ دے پاک پیغمبر دی زوجہ محترمہ ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دا قرآن نکل آیا ہے۔ ماں عائشہ رضی اللہ تعالی عنہا اللہ دے پاک پیغمبر نال سفر دے اندر نے تے سفر اندر واپسی چل دیا ماں عائشہ صدیقہ فرماندیاں نے میرا ہار گم ہو گیا ہے، میرا جدو ہار گم ہویا ہے تے میں ہار نو لب دیاں اور صحابہ کرام اور میرے محبوب پیغمبر اونٹھاں تے سوار کر دے سن اپنے جناب مسافرانو تے اپنے سوارانو، کچاوے اندر بیٹھ جاندے اونٹھاں دے اندر، اونٹھاں تے کچاوے رکھ دے انہاں کچاوے اندر ایک ایک یا دو دو مسافر صحابہ کرام سوار ہو جاندے۔ اما فرماندیاں نے میرا ہار گم ہو گیا ہے تے اس گل دا میں اللہ دے پیغمبر نو نہیں دسیا، میں اپنا ہار تلاش کرنے واسطے پیچھے نکل گئیاں۔ جناب صحابہ کرام نے وہ ڈولی پکڑ کے انج کر کے زمین تے رکھ دیتی ہے، میں اس کچاوے چوں نکلیاں تے جا کے جناب اپنا ہار تلاش کرن لگ گئیاں، دور نکل گئیاں۔ جدوں میں واپس آئیاں میرے
آمدے نال صحابہ اکرام نبی پاک سمیت اپنے جناب سفر تے روانہ ہو چکے نے. میں کلی عائشہ اس جگہ تے موجود ہاں تے میں کلی پیچھے رہ گئی ہاں. میں بڑی پریشان ہوئی ہاں. ہن کی کراں؟ میں عورت ذات ہاں تے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے مینوں نیند آ گئی ہے, نیند آئی ہے تے مینوں نیند دے اندر جدوں پیچھے نا اللہ دے پیغمبر دا ایک صحابی جی دی ڈیوٹی پیچھے لگی ہوندی ہے. جدوں کوئی جناب سفر تے نکل دے اللہ دے پیغمبر ایک صحابی دی سپیشلی اللہ دے نبی ڈیوٹی لگایا کر دے سن. پیچھے پیچھے رہ پیچھے رہ پیچھے رہ پیچھے رہ کے تو تھوڑے جے جناب قافلے تو دیر نہ لائی. جے کوئی کچھے پیچھے چیز نہ باقی بچی ہوئے, کسے دی چیز نہ رہ گئی ہوئے, وہ چیز جناب وہ صحابی لے کے آمدہ. تے سیدنا میرے محبوب پیغمبر دا صحابی سیدنا صفوان وہ پیچھے وہ دی ڈیوٹی لگی ہے. انہیں ویکھیا کہ ایک جناب سائے دے اندر سایہ نظر آ رہا ہے. جدوں جناب جدوں رات دا وقت ہوئے تے او چاندنی دا سایہ بھی ہوندا ہے تے ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا سایہ او صحابی نو نظر آیا ہے. تے صحابی نے جا کے قریب تو ویکھیا تے پردہ دیاں ایتاں نازل ہون تو پہلا صحابی نے ماں عائشہ دا چہرہ دیکھیا تے ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو پکار کے حضرت صفوان فرماندے نے انا للہ و انا الیہ راجعون, انا للہ و انا الیہ راجعون. اما فرماندیاں نے صفوان دی زبان وچوں انہیں لفظ جناب نکلن دی دیر ہے. میری نیند ختم ہو گئی ہے تے میں اٹھ کے تے اپنے چہرے نو پردے اندر کر لیا ہے. میں اپنے چہرے تے پردہ کر لیا, ٹھانپ لیا, چہرے تے پردہ, چہرے تے پردہ. ماں فرماندیاں نے تے کئی علماء فتوا دیندے نے چہرے دا پردہ نہیں. ماں عائشہ فرماندیاں نے میں اپنے چہرے تے چادر نو ٹھانپ لیا تے میں پریشان ہو گئی ہاں. ماں فرماندیاں نے پھر میں چلدی چلدی حضرت سیدنا صفوان نے سواری تے سوار کیتا ہے. اگے سواری دی مہار پکڑ لیے تے اگے اگے چلدے جا رہے نے. بڑی عزت و توقیر نال شرم نال امان لے کے بیٹا جا رہا ہے. ادھر منافقاں نے جناب مدینے اندر کہرام مچا دیتا ہے. مدینے اندر ایک جناب شور برپا ہو گیا ہے. یہ سارے واقعات دا منافقاں نو بھی پتہ لگ گیا ہے. منافقاں نے ماں عائشہ تے تہمت دے الفاظ لا دیتے نے. ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دے اوتے نہ تہمت لا دیتی ہے میرے نبی دنے بھی روندے نے تے رات نو بھی روندے نے. ہن دیکھو پردے دار بی بی دی رب نے غیرت نو بچایا تے کنج بچایا ہے. حیا والی اماں دی غیرت نو رب نے بچایا تے کنج بچایا ہے. میرے پیغمبر نو ایک دن ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرضہ کر دیاں نے سونے اما بوبا اگر تسی فرماؤ تے میں اپنے باپ ابو جان ابو بکر ابو جان دے گھر دے اندر چلی جا. فرمایا عائشہ تینوں اجازت ہے. میرے پیغمبر اما عائشہ فرماندیاں نے میرا رونا نکل گیا تے میرا دل ٹوٹ کر کے رہ گیا دے. اگے میں اجازت منگنی تے اللہ دے پاک پیغمبر نے فرمانا عائشہ رہن دے کی کرنا ہی جا کے تھوڑے جے لمحے گزار کے تے واپس آ جا. اما فرماندیاں نے میں ایس پھیرے میں اجازت منگی ہے. اللہ دے پاک پیغمبر نے روکیا ہی نہیں. ادھر اللہ دے محبوب پیغمبر فجر پڑھاندے نے تے چپ کر کے واپس آ جاندے نے. زور پڑھاندے نے تے چپ کر کے واپس آ جاندے نے. او لوگو صحابہ دا دل صحابہ دا کلیجہ پھٹیا نہیں ہوئے گا جدو ماں عائشہ تے نہ بے ایماناں نے تہمت لائیاں ہون گیاں. دسو میرے محبوب دا دل ٹوٹ نہیں گیا ہوئے گا جدو انہاں منافقاں نے میرے نبی دے گھر تک نو بھی معاف نہیں کیتا ہوئے گا. ایک دن اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم صحابہ دا مجمع لائی کھڑے نے مسجد نبی اندر. آپ فرماندے نے صحابہ مینوں مشورہ دیو مینوں کی کرنا چاہیدا بے. انہاں کافراں نے تے میرے گھر تک نو بھی معاف نہیں کیتا. او میرے صحابہ مینوں کوئی سمجھ نہیں آ رہی دسو مینوں مشورہ دیو مینوں کی کرنا چاہیدا ہے. میرے پیغمبر دے صحابی نے کسے نے کوئی گل کیتی ہے کسے نے
کوئی گل کیتی ہے تے ایک اللہ دے پیغمبر دا یار اٹھیا عرضاں کردا سونے محبوبہ تسی اتنا پریشان ہو تسی عائشہ نو طلاق دے دو اللہ تانوں بیویاں ہور بڑیاں عطا کر دے گا تے میرے نبی دی نظر چلدی پیارے عمر تے رک گئی ہے فرمایا عمر تو ہی بول دے اوے عمر تو بولنا ہے تے اللہ پاک تیری بولی دا قرآن بنا کے نازل کر دیندا ہے عمر بول تیرا نبی کتنا پریشان ہے حضرت عمر اٹھے رضی اللہ تعالی عنہ فرضاں کر دینے سونے محبوبہ میں بہتیاں گلاں تے نہیں کردا بس مینوں ایک گل دا جواب چاہیدا ہے تسی عائشہ صدیقہ نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی دے نال کیتا ہے فرمایا عمر تینوں تے پتہ ہے میں اپنی مرضی نال بولدا ہی کوئی نہیں جو بھی حکم رب والوں آندا ہے تیرے نبی دی زبان پھر کھل دی ہے حضرت عمر نے تلوار میان وچوں باہر کڈ لئیے تے فرضاں کر دینے سونے محبوبہ بس کر دیو آج تو بعد جیڑی زبان عائشہ صدیقہ تے پھونکے گی میں مار کے تلواروں دی گردن لا کے سٹ دواں گا ھذا بہتان عظیم ھذا بہتان عظیم ھذا بہتان عظیم سونے میرے اللہ دے نبی دی ایک تے فرماؤ نا جیڑا رب اپنے نبی دے چہرے تے گندی مکھی نہیں بین دیندا کسے پلیت عورت نبی دے بستر تے کن جان دوے گا کسے گندی بی بی نو نبی دے بستر تے او رب کن جان دوے گا میرے نبی فرما دے عمر اللہ تیرا بھلا کرے تو تے میرا عبدہ گامی دور کر دیتا ہے تے ادھروں اللہ دے پیغمبر اپنے جناب سسر دے گھر دے اندر سسرال پہنچے نے اما فرماندیاں نے دروازہ ہل دائے تے میں رون لگ پینیاں پتہ نہیں شاید میرا سونا محبوب بھی آیا ہوئے گا اللہ دے نبی دے چہرے مبارک نو ویکھیا ماں فرماندیاں نے مینوں کئی دن گزر گئے نے مائے عائشہ دا حال ہوندا سی ایک دن سونے نبی دے چہرے دی زیارت نہ ہونی تے میں مردی مر جانا پر مینوں پیغمبر دے چہرے دی زیارت تو بعد دی سکون ملنا ہن اتنے دن ہو گئے میں اللہ دے پاک پیغمبر دے چہرے نو ویکھیا اللہ دے پیغمبر آئے اما فرماندیاں نے انج لگدا وے جویں بدلیاں وچوں چاند نکل آیا وے اما فرماندیاں اللہ دے پاک پیغمبر اتنا میرے سامنے روئے نے اتنا روئے او سونے کنا نازک جہا معاملہ ہوندا ہے دعا کرو شاءاللہ کسے دی بیٹی تے بہتان نہ لگ جائے کسے دی بیٹی تے بہتان نہ لگ جائے تے ماپے قیامت تک مرن تک واسطے جین جوگے نہیں رہندے ہن تسی آپ ہی سازین اندر خیال کرو اللہ دے پیغمبر دا او لمحہ تے وقت کنا نازک ہوئے گا میرے پیغمبر روندیاں فرماندے نے عائشہ مینوں ایک گل دا جواب دے سونیا فرماؤ پوچھو فرمایا عائشہ جے تو تیرے کولوں غلطی ہو گئی ہے تے مینوں دس دے میں اللہ کولوں معافی منگ لینا اما فرماندیاں نے پھر میرا رونا نکل گیا اللہ دے نبی جی اج تسی بھی انج دی گل کر دتی ہے میرے محبوب پیغمبر فرماندے نے عائشہ میں مجبور ہاں دس میں کی کراں او سونےو تسی بھی غیرت والے بیٹھے جے ماواں بہناں والے بیٹیاں والے موجود جے اما فرماندیاں نے میں ایک ہی الفاظ تے جملے بولے سونے محبوبہ ہن میں تانوں کواں تے کی کواں سونے مینوں سمجھ نہیں آ رہی میں تانوں کنج اپنی صفائی بیان کراں سونے محبوبہ ہن تے میں بابا جی سیدنا یعقوب علیہ السلام والے جملے بولاں گی فصبر جمیل فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون
سونے محبوبہ میں تے صبر ہی کرانگی. اما فرماندیاں نے میرے ویکھ دیا تو جو میرے بات ویکھ دیا میرے اللہ دے رسول دے پشانی تے چہرے تے پسینہ آ گیا. پسینہ آنا اللہ دے نبی تے بئی دی علامت ہویا کردا ہے. ماں فرماندیاں نے میں دلوں نالے روندیاں تے نالے سوچیا پسینہ ویکھیا عائشہ تیرے روڑ دا مول پہ گیا آئی تیرا راتاں نو جاگ کے رب دے سامنے رون دا مل پہ گیا آئی. اللہ دے پیغمبر تھوڑے جے لمحہ تو بعد نالے چہرے دا پسینہ پہ صاف کر دینے تے نال فرماندے نے عائشہ تینو مبارکہ ہوون عائشہ تینو مبارکہ ہوون تیری حرمت دی خاطر اللہ پاک نے سورت نور دیاں 18 آیتاں نازل کر دیتی نے. اما فرماندیاں نے میں روڑ لگ پئی اما فرماندیاں نے میریاں ہچکیاں بج گئیاں جدو میرے پیغمبر نے کہا عائشہ تیری حرمت اندر اللہ نے قرآن دیاں آیتاں نازل کیتیاں نے. میں تے کدی سوچیا بھی نہیں سی میں غریب بڑی عائشہ دی عظمت دے اندر قرآن آوے گا. میں عائشہ غریب بڑی دی شان اندر قرآن دیاں آیتاں آن گیاں. میں تے سوچیا سی اللہ نبی سونے نو خواب دے ذریعے میری سچائی بیان کر دے گا تے اللہ دے پیغمبر دی ساس محترمہ اما فرماندیاں نے میری والدہ ام رومان عرضاں کر دیے عائشہ اٹھ کے اپنے نبی دا شکریہ ادا کر. میں کہا نا اما میں اس رب دا شکریہ ادا کرانگی جس رب نے میری عظمت اندر قرآن نازل کیتا ہے. اوے جڑی پردہ دار عورت اللہ پاک نے اس دی شان تے سچائی نو بیان کیتا ہے. دعا کرو جدا کوئی بھی نہیں ہوندا او دا رب تے ہوندا ہے جدا کوئی نہیں ہوندا او دا رب ذوالجلال خالق کائنات تے ہوندا ہے. اور میرے محبوب پیغمبر دی آخری 2-3 حدیثاں سنو تے میں گل ختم کراں. میرے اور تساں دے پیر و مرشد پوری کائنات دے سردار پیری پیر پیغمبر رہبر اعظم جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے دوسری حدیث حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی روایت کر دینے اللہ دے پیغمبر نے فرمایا بیبیو ایاکم والدخول علی النساء فقال رجل من الانصار قال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارایت الحموا قال حمو للموت. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور تو گل سنو عورتاں دے اندر مرداں نو بھی پیغام دیتا مردو بیبیاں دیاں محفلاں اندر جان تو بچے رہو. ایک انصاری صحابی کہندا اللہ دے رسول ہم دے بارے کی خیال ہے یعنی دیور دے بارے کی خیال ہے. اللہ دے پیغمبر فرماتے نے کالا ہم للموت دیور موت یعنی دیور تو پردہ کیونکہ سارا دن انہیں اپنے گھر دے اندر ہی رہنا ہوندا ہے تے اللہ دے پیغمبر نے موت کے آوے. اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے جنتا سارے کزنہ نو دیور دی شکل اندر لے آمدہ ہے. فرمایا ہم بہنوئی بھی دیور دی شکل اندر بہنوئی تو بھی پردہ کرنا ہے. آپ فرماندے نے جناب خامد دے پراواں تو بھی پردہ کرنا ہے. آپ نے فرمایا چچا دے بیٹیاں تو بھی پردہ کرنا ہے. آپ نے فرمایا اپنے سسرالیاں دے مرداں دے کولوں بھی پردہ کرنا ہے. آپ نے فرمایا اپنے گھر والیاں دے اندروں جنہ نال نکاح جائز ہے انہاں تو پردہ پیغمبر نے کرن دا حکم دیتا ہے. میرے اور تساں دے پیر و مرشد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ماں ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے گھر اندر اللہ دے پیغمبر آئے. میرے کولے کہیں جڑا بیٹھا ہے جڑا تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ام سلمہ ہنجڑا سمجھ دے مخنث. میرے نبی فرماندے نے مخنث تو بھی پردہ کرنا میں مخنث تو بھی مخنث سمجھ دے خسریاں تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی عورت اپنے کوڑ مخنث نو بھی بٹھائے نہ اللہ دے پیغمبر نے اینا تو بھی پردہ کرن دا حکم دیتا ہے کیونکہ اللہ دے محبوب نے حیا نو بچایا ہے شرم نو بچایا ہے.
میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آپ فرماندے نے ہنجڑیاں تو بھی پردہ اللہ دے پیغمبر نے فرمایا کرنا ہے، چاہے انہاں دی مشابت عورتاں جیسی ہووے، چاہے انہاں دی مشابت مرداں جیسی ہے۔ اور میرے پیغمبر نے فرمایا منہ بولے بھراواں تو بھی پردہ کرنا وے، منہ بولے کئی اسی منہ بولے بھرا ساڈیاں بھیناں بنا لیندیاں نے، میرے پیغمبر نے فرمایا منہ بولے بھراواں تو بھی پردہ کرنا ہے، منہ بولیاں چاچیاں تو بھی پردہ کرنا ہے، منہ بولے مامیاں تو بھی پردہ کرنا ہے۔ میریاں ماواں بھیناں کسے نو منہ بولا چاچا بنا لیندیاں نے، کسے نو منہ بولا ماما بنا لیندیاں نے، کسے نو منہ بولا بھرا بنا لیندیاں نے، تے اللہ دے نبی نے فرمایا منہ بولیاں پتراں تو ہی بیٹیاں تو ہی پردہ کرنا میں۔ اچھا میں نے یہ دسو اللہ دی زمین تے نبی دیاں بیویاں تو تے کوئی پاک عورتاں نہیں ہیں جو اللہ دے نبی نے کیا امت نو اپنیاں ماواں تو تسی مسلمانہ دیاں جڑیاں ماما نے ازواجہ امہاتہم انہاں تو بھی پردہ کرنا۔ قرآن پاک نے تھے کیا اور قرآن پاک دے اندر انہاں دی عظمت اللہ پاک نے سنداز نال بیان کیتی ہے، فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، سیدہ حفصہ مومنہ دی مائے، سیدہ جویریہ مومنہ دی مائے، ماں خدیجہ الکبریٰ مومنہ دی مائے، ماریہ قبطیہ مومنہ دی مائے، سیدہ عائشہ مومنہ دی مائے، سیدہ زینب مومنہ دی مائے، سیدہ زینب بنت جہش مومنہ دی مائے، جیڑیاں جیڑیاں میرے نبی دی پاک عزت تے چادر بن گئیاں، میرے نبی دے نکاح اندر آ گئیاں، او امت دیاں ماواں لگ دیاں نے، تے امتیو اپنیاں ماواں تو بھی پردہ کرنا میں، تے منہ بولیاں بھراواں تو بھی، منہ بولیاں بیٹیاں تو بھی، منہ بولیاں چاچیاں تو بھی۔ دعا کرو اللہ فتنہ بڑا آگے اللہ محفوظ فرمائے۔ اللہ جاندہ بڑا بڑا فتنہ منہ بولے، منہ بولے منہ بولے تباہیاں پھیر دینے، اے منہ بولے ہی گھرانوں جاڑ دینے، منہ بولے ہی گھران دا بیڑا غرق کر دینے گھران دا۔ میرے نبی نے فرمایا منہ بولیاں تمہیں پردہ کرنا ہے، تو کیوں اللہ دے پیغمبر فرمان دینے الحیاء من الایمان، سبحان اللہ، حیاء ایمان دا حصہ ہے، حیاء ایمان دا جوزے۔ تے میرے پیغمبر کی نے خیادار سن اما عائشہ فرما دیاں نے اللہ دی زمین دے اتے اللہ دی ذات تو بعد اگر کوئی غیرت والی ذات گزری ہے تو میرے محمد رسول اللہ دی گزری ہے صلی اللہ علیہ وسلم۔ جے میرے نبی دے بارے میرے کل کی پوچھ دے جے خیات غیرت دا سبق، اما عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیاں نے ایمنا میں کسے حیادار بی بی اندر بھی خیات شرم نہیں ویکھیا جنیاں شرماں میں آمنہ دے لال دے اندر ویکھیاں نے، انیاں خیاماں میں بیبیاں دے اندر نہیں ویکھیاں جنیاں شرماں میں اللہ دے پیغمبر دے جناب چہرے تے دیکھیاں نے۔ اور دعا کرو جڑی پردہ دار بی بی ہوندی ہے وہ خامد دا بھی احترام کر دیئے، خامد بھی نیچی نظر والا اپنی بیوی نال پیار کرن والا ہوندہ ہے، خامد تے بیوی دونوں نو اللہ دے پیغمبر نے مخاطب کیتا ہے۔ تے جڑیاں ماواں پردہ دار ہوندیاں نے او پردہ دار ہی اپنیاں بیٹیاں نو خامد دی تابعداری سکھاندیاں نے۔ ایک بیوی ایک ماں دا پیغام سنو تے میں گل مکاواں، گھروں ٹر دیا ماں تینوں متاں دے وے، او گھروں ٹر دیا ماں تینوں متاں دے وے۔ نیت یہ میری ایک گل دا خاص خیال رکھی، جتھے خامد تیرا اپنا قدم رکھے، نیت یہ تو اپنے سر دے وال رکھی۔ عورت ہووے
عورت ہووے جے خامد نو رکھے راضی منے اس دے سب اشاریانو تے تین ماں کی کہے تیے جتھے خامد تیرا اپنا قدم رکھے نہیں تیے تو اپنے سر دے گی وال رکھی اللہ کو دعائے اللہ سانو سارے انو قرآن حدیث تے عمل کرنے والا بناوے اللہ ساڑیاں نظراں چ بھی حیا پیدا کرے اللہ ساڑیاں بہو بیٹیاں نو اللہ انہاں نو بھی پردہ کرن دی توفیق عطا فرمائے غیرت ہوئے گی ساڑا گھر بچے گا حیا ہے وے کہ اسی دنیا تے موجود ہاں یقین جانو جادو ساڑیاں اکھاں اندر حیا موجود سی دل اندر غیرت موجود سی اسی سجدے ڈیک کے دعا کر دے سا تے رب ساریاں سن لیندا سی اج اسی نمازاں بھی پڑھنے تے کچھ نہیں بندا قرآن بھی پڑھنے اے نہیں کہ رب سندا نہیں رب سندا ساریاں دی جدو اکھاں چ حیا ہوے گا دل وچ غیرت ہوے گی انشاءاللہ پھر اسی اللہ دے حامی سرخرو ہوواں گے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین